وحدہ لا شریک لہ وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ فَلَهُ أَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ حمد و ثنا اور درود و سلام تو بعد محترم سامعین حضرات، اللہ رب العالمین نے ہر دور دے اندر کسی نہ کسی شکل اندر انسان دے کولوں قربانی دا مطالبہ کیتا ہے، اور انسان دی عزت، توقیر اور بلندی دا راز بھی یہو ہی چیز ہے۔ قربانی دا مطلب یہ ہے کہ اللہ رب العالمین دا قرب حاصل کرنا، یعنی اللہ رب العالمین دے قریب ہونا،
انسان اللہ دے قرب دے مختلف طریقے اور مختلف ذریعے اختیار کردا ہے۔ اور یہ چیز اللہ رب العالمین نے انسان دی جبلت اور انسان دی فطرت دے اندر رکھ دیتی ہے کہ انسان وہ راستے اختیار کرنے دی کوشش کردا ہے جڑے انہیں خود بنائے نے، خود ساختہ نے۔ اور جدوں انسان اللہ دے قریب ہون واسطے اپنے بنائے ہوئے راستے اختیار کرے گا، یہ ہوئی مختلف مذاہب اور یہ ہوئی مختلف مسالک دا ذریعہ ہے۔ حالانکہ انسان اللہ دے قریب ہون واسطے، اللہ نو راضی کرنے واسطے اوہی ذریعہ، اوہی طریقہ اختیار کرے جڑا اللہ رب العالمین نے اپنی مقدس کتاب قرآن کریم دے اندر بیان فرمایا ہے۔ اگر دیکھا جائے تو انسان اللہ نو راضی کرنے واسطے اللہ دے قریب ہون واسطے کوئی بندہ اپنا مال اور دولت خرچ کردا ہے، کوئی بندہ اپنی خواہشات دی قربانی دیندا ہے، کوئی بندہ اپنے وقت دی قربانی دیندا ہے، حتیٰ کہ انسان اپنی جان دی بھی قربانی کر دیندا ہے۔ اپنی جان اللہ رب العالمین دے واسطے قربان کر دیندا ہے۔ لیکن اج اسی 20-30 ہزار دا بکرا لے کے یا بڑا جانور خرید کے اسی یہ سمجھنے ہیں کہ اسی بہت بڑا کارنامہ انجام دیتا ہے، بہت بڑا کم کیتا ہے۔ حالانکہ اللہ رب العالمین نے اس دنیا دے اندر ایسے ایسے لوگاں نو تخلیق کیتا ہے کہ جنہاں نے اپنیاں قربانیاں دے نال ایسیاں مثالاں قائم کیتیاں نے کہ رہندی دنیا تک انہاں دیاں قربانیاں دا لوگ تذکرہ کردے رہن گے۔ ان تمام چیزاں دا فلسفہ، بلکہ اسلام نے جتنی بھی عبادات دا حکم دیتا ہے، تمام عبادات دا فلسفہ، انہاں دا مرکز اور ان عبادات دا مقصد صرف اور صرف تقوی، پرہیزگاری، اللہ دا ڈر اور اللہ دا خوف ہے۔ حج جیسے عظیم فریضے دے واسطے اللہ رب العالمین نے فرمایا وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ۔ سفر دے نال حج واسطے جان واسطے سامان سفر اور زاد راہ خرچ جڑا نال لے کے جاؤ، اور فرمایا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ، بہترین زاد راہ حج دے سفر دا تقوی اور پرہیزگاری ہے۔ جس ویلے لباس دا ذکر اللہ پاک نے فرمایا، اللہ رب العالمین نے فرمایا میں تواڈے واسطے آسمان تو بہترین لباس اتاریا ہے جڑا تسی زیب تن کر دے جے، اپنے وجود نو ٹھک دے جے۔ وَلِبَاسُ التَّقْوَىٰ ذَلِكَ خَيْرٌ، اور پرہیزگاری اور تقوی دا لباس تواڈے واسطے بہترین لباس ہے۔ جس ویلے ایک دوسرے دے نال تعاون دی واری آئی، اللہ رب العالمین نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، جس ویلے ایک دوسرے دے نال تعاون کرنا ہے، نیکی، پرہیزگاری، تقوی دی بنیاد دے اوپر تعاون کرنا ہے۔ عدل انصاف دا تذکرہ کیتا تو اللہ رب العالمین نے فرمایا اعدلوا هو اقرب للتقویٰ، کائنات دے لوگوں انصاف کرو، عدل کرو، هو اقرب للتقویٰ، کیونکہ وہ تقویٰ دے بہت زیادہ قریب ہے۔ جڑا بندہ انصاف کردا ہے
وہ متقی ہے، اللہ دا ڈر وہ دل دے اندر ہے۔ جس ویلے معافی دا ذکر کیتا اللہ پاک نے فرمایا وَإِن تَعْفُوا أَقْرَبُ لِلتَّقْوَى، اگر تسی لوگاں نو معاف کر دیندے جے تواڈے دلاں دے اندر معافیاں دے جذبے نے، فرمایا اے تقوی دے بہت زیادہ قریب بات ہے۔ اللہ رب العالمین نے جہنم تو بچن واسطے جس چیز دا ذکر کیتا، فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى، ان قریب جہنم تو اوہ انسان بچے گا جیڑا متقی اور پرہیزگار ہے۔ جس ویلے جنت دا ذکر کیتا، فرمایا تِلْكَ الْجَنَّةِ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا مَنْ كَانَ تَقِيًّا، اللہ پاک نے فرمایا تِلْكَ الْجَنَّةِ الَّتِي نُورِثُهَا مِنْ عِبَادِنَا، اللہ پاک نے فرمایا اسیں جس جنت دے اپنے متقین بندیاں اپنے پرہیزگار بندیاں وارث بنانا ہے۔ اللہ پاک نے فرمایا نورث من عبادنا من کان تقیا، جیڑا بندہ متقی ہے، جیڑا بندہ پرہیزگار ہے، اس بندے نو اسی جنت دا وارث بنا دیاں گے۔ جس ویلے اللہ پاک نے قربانی دا ذکر کیتا، اللہ پاک نے فرمایا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم۔ سورۃ الحج دے اندر اللہ پاک نے فرمایا جس ویلے تسی قربانیاں کر دے جے، اسی سمجھنے ہاں کہ قربانی دا گوشت، قربانی دی کھل یا قربانی دے جانور دے دیگر اعضاء، یہ اللہ پاک نو انہاں دی ضرورت ہے۔ اللہ پاک نے فرمایا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم۔ اللہ نو نہ انہاں قربانی دے گوشت جانوراں دا گوشت چاہیدا ہے، نہ انہاں دے خون دی ضرورت ہے، ولکن ینالہ التقوی منکم۔ اللہ پاک نو ادھر تو صرف مقصود اور مطلوب جو چیز ہے وہ صرف تقوی تے پرہیزگاری ہے۔ لیکن اگر اسی قربانی دا جانور ذبح کرنے تو بعد بھی اپنے دل دے اندر تقوی، پرہیزگاری، للہیت، اللہ دا خوف پیدا نہ کیتا تو پھر اس قربانی دا کوئی فائدہ نہیں۔ سیدنا ابراہیم علیہ السلام اللہ رب العالمین دے برگزیدہ پیغمبر نے، جنہ دی سنت دے اوپر اسی عمل کرنا ہے اور جنہ دے طریقے نو اسی زندہ کرنا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا میرے پیغمبر جناب ابراہیم علیہ السلام اسلم، اپنے آپ نو متی کر دیو، فرما بردار کر دیو۔ تو جناب ابراہیم علیہ السلام نے کی فرمایا؟ ساڈے طرح کوئی ہیلا بہانہ نہیں، فرمایا اسلمت لرب العالمین، میں اپنے آپ نو اپنے رب واسطے متی کر دیتا ہے، فرما بردار کر دیتا ہے۔ تو اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام دے بارے فرمایا، اللہ پاک نے فرمایا وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّى، میرا پیغمبر ابراہیم ہوئے جن نے اپنے رب دے نال وفا کیتی ہے۔ یعنی اللہ رب العالمین دے ہر آرڈر دے سامنے، ہر حکم دے سامنے اپنے آپ نو جھکا دیتا، یہ ہوئی اسلام ہے۔ یہ دے بارے اللہ پاک نے فرمایا سی میرے پیغمبر ابراہیم اسلم، فرمایا قال اسلمت لرب العالمین۔ یعنی انسان اپنے آپ نو اپنے رب دے سامنے چکا دے، یہی تقوی، یہی پرہیزگاری ہے۔ اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام نو مختلف انداز دے نال، مختلف طریقیاں دے نال آزمایا۔ جناب ابراہیم علیہ السلام دی عمر 86 سال، 86 سال تک دعا کی کر دے رہے، رب حب لی من الصالحین، رب حب لی من الصالحین، اے اللہ منو نیک بیٹا عطا فرما۔ دیکھو ساڈی عقل کی کہندی ہے؟ ساڈی عقل دا تقاضا یہ ہے کہ انسان جس ویلے 45 50 55 نو پہنچدا ہے، بلکہ ڈاکٹر تے 45 50 تو بعد کہندے نے نہیں جی بس تواڈے اندر وہ صلاحیت ختم ہو چکی ہے،
لیکن جناب ابراہیم علیہ السلام دے اندر انہاں دی دعا دے اندر یقین اور ایمان اور پختگی اس قدر ہے، اپنے رب دے کولوں دعا کیتی، فرمایا رب حب لی من الصالحین، اللہ پاک نے فرمایا فبشرناہ بغلام حلیم، اے پیغمبر ابراہیم علیہ السلام جی اساں تانوں حلم والے بردبار اور حلیم بیٹے دی بشارت دنے آم۔ اللہ رب العالمین نے 86 سالاں دی عمر دے اندر حضرت اسماعیل علیہ السلام عطا فرمائے، اور اللہ پاک نے فرمایا، اللہ رب العالمین نے فرمایا اے میرے پیغمبر ابراہیم علیہ السلام جی اس اپنے چھوٹے جے بیٹے اسماعیل علیہ السلام نو اور اپنی بیوی حاجرہ نو میرے آرڈر دے نال جنگل دے اندر چھوڑ آؤ۔ بچہ کڈا ہے؟ شیر خار، دودھ پیندا بچہ۔ اللہ نے فرمایا انہوں جنگل دے اندر چھاڑ آؤ۔ جناب ابراہیم علیہ السلام نے چونکہ اپنے رب دے نال وعدہ کیتا سی، وعدہ تے اسی بھی سارے نے کیتا ہے، لیکن جڑا جناب ابراہیم علیہ السلام نے وعدہ کیتا اس وعدے نو وفا کیتا، تاں اللہ رب العالمین نے فرمایا وا ابراہیم اللہ زی وفا، میرا پیغمبر ابراہیم میرا وفادار بندہ ہے۔ اللہ پاک نے وفا دا سرٹیفکیٹ عطا کیتا، کوئی چونو چرا نہیں، کوئی ہیلو حجت نہیں، کوئی بہانہ نہیں، چھوڑ آئے۔ اللہ اکبر، جس ویلے جنگل دے اندر چھڑیا ہاتھ چوک کے دعا کر دینے، فرمایا ربنا انی اسکنتو من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ۔ جناب ابراہیم علیہ السلام نے اپنی بیوی حضرت سارہ علیہ السلام نو اور حضرت اسماعیل علیہ السلام نو جس ویلے جنگل دے اندر چھڑیا دعا کر دینے، اللہ سونیا میں اپنے چھوٹے جے بچے نو اور اپنی بیوی نو جنگل دے اندر غیر ذی زرع ایسی وادی دے اندر چھڑ کے جا رہے ہاں، اللہ جے دیتے زراعت نہیں ہو رہی، اللہ جڑی غیر کاشتکاری دے قابل نہیں، بالکل کاشتکاری دیتے نہیں ہوندی، اللہ پتھریلی زمین ہے، جس ویلے دعا کر کے موڑ دینے تے بیوی بھی اللہ والی۔ بیوی نے کہا ابراہیم علیہ السلام نے کوئی جواب نہیں دیتا، پھر فرمایا ابراہیم، جناب ابراہیم علیہ السلام نے کوئی جواب نہیں دیتا۔ انہاں دی بیوی نے کہا ابراہیم علیہ السلام انہاں دس جو کہ سانو ایتھے چھڑ کے جا رہے ہو اپنی مرضی دے نال کہ اللہ دے آرڈر دے نال؟ مفسرین نے لکھیا کہ انگلی دا اشارہ آسمان دی طرف کیتا کہ اللہ دے آرڈر دے نال چھڑ کے جا رہے ہیں، تے سیدہ سارہ کہنے لگیاں اذن لا یضیعن اللہ ابدا، اگر اللہ دے آرڈر دے نال چھڑ کے جا رہے ہو تے اللہ سانو کدی ضائع نہیں کرے گا۔ یہ اللہ دا بہت بڑا امتحان اور آزمائش سی جناب ابراہیم علیہ السلام تے، ایتھے ہی نہیں، اللہ پاک نے فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَىٰ۔ جناب ابراہیم علیہ السلام کہنے لگے اے میرے بیٹا، کنی عمر ہے؟ چلن پھرن لگ پہ، زیادہ تو زیادہ کنی عمر ہوئے گی؟ 7 سال 8 سال، دوڑن لگ پیندا بچہ۔ اللہ رب العالمین نے فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ، جس ویلے دوڑن دے قابل ہوئے، اللہ پاک نے فرمایا جناب ابراہیم علیہ السلام نے اسی خواب دے اندر جو دکھایا انہاں اپنے بیٹے دے سامنے رکھیا، یا بنی انی اراء فی المنام انی اذبحک فانظر ماذا ترى، اے میرے بیٹا میں خواب دے اندر دیکھ رہا کہ میں تینوں اپنے ہاتھ دے نال ذبح کر رہا، فانظر ماذا ترى، یہ دے اندر تیرا کی مشورہ ہے، تیرا کی پروگرام ہے؟ تو جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے نال بھی وفا کیتی سی،
اپنے باپ دا احترام کیتا سی، اللہ پاک نے بیٹا بھی دیتا، فبشرناہ بغلام حلیم۔ جناب ابراہیم علیہ السلام نو حضرت اسماعیل علیہ السلام نے جواب کی دیتا، فرمایا قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ اے میرے ابا جی فانظر ماذا ترا، جڑا تسی خواب دے اندر دیکھے آئے، جڑا تانوں آرڈر ملے آئے، فانظر ماذا ترا، ابا جی وہ کام کر گزرو، ابا جی تسی جس ویلے کام کرو گے، ستجدنی انشاء اللہ من الصابرین، تسی ان قریب منو صبر کرنے والیاں جو پاؤ گے۔ اللہ رب العالمین نے فرمایا سی فبشرناہ بغلام حلیم، اسی تحمل والا بردبار بیٹا تو انو عطا کران گے۔ تے بیٹے نے کی کیا، ابا جی ستجدنی انشاء اللہ من الصابرین۔ تسی اگر خواب دے اندر دیکھے ہے، پیغمبر دا خواب وحی دی قسم ہوندا ہے، ابا جی اگر تسی خواب دے اندر دیکھے ہے، جو تسی دیکھا کر گزرو، میں انشاءاللہ صبر کراں گا۔ تو جناب اسماعیل علیہ السلام اپنے باپ واسطے جس ویلے تیار ہوئے تو اللہ رب العالمین نے کی فرمایا، اللہ پاک نے فرمایا فلما اسلما وتلہ للجبین، جس ویلے دوویں باپ بیٹا آپس دے اندر ایگریمنٹ کر لیا، تیار ہو گئے، جناب ابراہیم ذبح کرنے واسطے، جناب اسماعیل ذبح ہون واسطے تیار ہو گئے۔ اللہ رب العالمین نے فرمایا حضرت ابراہیم علیہ السلام چھری چلا رہے نے، مفسرین نے بہت زیادہ آراء اتھے بیان فرمائیاں نے۔ جناب اسماعیل علیہ السلام نے کہا ابا جی مینوں پیشانی دے بل لٹاؤ، تو آ کے تہاڈیاں اکھاں میریاں اکھاں دے اندر نہ پہن، پدری محبت دا تقاضا ہے کہ تہاڈا دل نرم ہو جائے کہ اللہ دے آرڈر دے اندر تاخیر نہ ہو جائے۔ نمبر 1 فرمایا، دوسری تفسیر، ابا جی میریاں لتاں باہاں بن لو، اگر میں تڑپن دے دوران کتے میرا خون تہاڈے کپڑیاں دے نہ پہ جائے، میں گستاخاں جو نہ ہو جاواں، یا میری والدہ دے سامنے جس ویلے خون دے کپڑے جان گے پریشان نہ ہو جان۔ اللہ پاک نے فرمایا فلما اسلما وتلہ للجبین، ذبح کیتا۔ جناب ابراہیم علیہ السلام کی چاہتے سی ذبح کراں، تے جناب اسماعیل علیہ السلام کی چاہتے سی میں ذبح ہو جاں۔ انہاں دے ارادے دے اندر کوئی لغزش، کوئی کمی، کسے قسم دا کوئی ایسا معاملہ نہیں کہ انہاں دی نیت دے اندر نعوذ باللہ فطور ہوئے۔ اسی کہنے آج نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں۔ جناب ابراہیم تو بڑا بھی کوئی مومن ہے، انہاں تو بڑا بھی کوئی موحد دنیا دے آئے گا۔ حضرت ابراہیم ذبح کرنے واسطے تیار نے، جناب اسماعیل ذبح ہون واسطے تیار نے، لیکن اللہ رب العالمین کی کہندے نے، اللہ پاک دی منشا، اللہ دی مرضی اے نہیں، اللہ رب العالمین نہیں چاہتے تھے جناب اسماعیل علیہ السلام ذبح نہیں ہوئے۔ اللہ پاک نے دمبا بھیجا جنت چوں، تو اعلان اللہ رب العالمین نے کی فرمایا، فرمایا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ، جس ویلے دمبے دی گردن تے چھری پھر گئی، حضرت ابراہیم علیہ السلام نے اکھاں تو پٹی کھولی، دیکھا کہ دمبا ذبح ہویا، پریشان ہو گئے، اسماعیل سائڈ تے کھڑا ہے، دمبے دی گردن تے چھری پھر گئی، جناب ابراہیم علیہ السلام پریشان نے، اللہ دے سامنے جس میں دیکھا کہ اللہ سونیا یہ میرے نیت دے اندر، میرے معاملے دے اندر کوئی ایسا فطور تے نہیں، قربانی میری قبول کیوں نہیں ہوئی؟ اللہ رب العالمین نے فرمایا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ ابراہیم علیہ السلام تو اڈا ایمان
اور تہاڈا اپنے رب دے یقین اس قدر پختہ ہے کہ اللہ رب العالمین نے فرمایا قد صدقت الرؤیا، تسی تے اپنے خواب نو بھی حقیقت بنا دیتا ہے۔ فرمایا قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ اے میرے پیغمبر ابراہیم علیہ السلام جی، تسی اپنے خواب نو بھی سچ کر دکھایا ہے۔ اسی محسنین نو اسی طرح جزا دینے ہاں، اسی محسنین نو اسی طریقے دے نال بدلہ دینے ہاں۔ اللہ رب العالمین فرماندے نے میرے پیغمبر ابراہیم جی انا ھذا لہو البلاء المبین۔ ایک گل وہ ہے جنوں میں کہاں بڑی وڈی گل ہے، ایک گل وہ ہے جنوں تسی کہو یار بڑی عظیم قربانی ہے، یہ بڑا وڈا امتحان ہے، لیکن یہ تو اللہ پاک نے خود فرمایا میرے پیغمبر ابراہیم انا ھذا لہو البلاء المبین، یہ ازمائش تواڈے واسطے بہت بڑی ازمائش سی، یہ ازمائش تواڈے واسطے بہت بڑی ازمائش سی میرے پیغمبر ابراہیم جی۔ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ اسیں اس تواڈی سنت نو جڑے آخر دے اندر بعد دے اندر آنے والے لوگ نے انہاں واسطے نو باقی رکھاں گے۔ آج اسی قربانیاں کر رہے ہیں نا، کنے سال اس واقعے نو گزر گئے، اللہ پاک نے فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ اے میرے پیغمبر ابراہیم علیہ السلام جی، اساں اس تواڈی سنت نو ہمیشہ واسطے باقی رکھاں گے۔ اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام دی اس سنت نو زندہ کیتا، تو ابراہیم علیہ السلام نو اللہ رب العالمین نے جس بھی امتحان دے اندر پایا، جناب ابراہیم علیہ السلام نے ہر امتحان نو شوق دے نال، اللہ دی محبت دے نال، اللہ دے پیار دے نال انہوں قبول کیتا۔ اللہ پاک نے ایک اور قربانی دا ذکر کیتا ہے قرآن کریم دے اندر، یہ تے جناب ابراہیم علیہ السلام دی قربانی ہے۔ ایک اور قربانی دا اللہ پاک نے ذکر کیتا جناب آدم علیہ السلام دے دو بیٹیاں دی، حابیل اور قابیل دی قربانی دا اللہ پاک نے ذکر کیتا ہے سورہ مائدہ دے اندر۔ اور اللہ رب العالمین نے فرمایا جس ویلے انہوں نے قربانی کیتی، قربانی کس چیز دی سی، یہ دی صراحت نہ قرآن دے اندر موجود ہے اور نہ ہی کسی حدیث دے اندر موجود ہے، کیونکہ جس طرح میں شروع دے اندر کیا کہ اللہ رب العالمین دے قریب ہون واسطے ہر دور دے اندر کوئی نہ کوئی طریقہ اللہ پاک نے رکھیا ہے کہ جس طریقے نو اپنا کے لوگ اللہ دا قرب حاصل کردے نے۔ اللہ رب العالمین نے فرمایا کہ جناب ابراہیم علیہ السلام دا طریقہ بھی ہمیشہ واسطے باقی، اور حضرت آدم علیہ السلام دے بیٹیاں دی سنت نو بھی اللہ پاک نے جس ویلے بیان فرمایا، اللہ پاک نے فرمایا کہ حابیل اور قابیل دونوں نے قربانی کس شکل دے اندر سی، کس چیز دی سی، وہ دا کوئی ذکر صراحت موجود نہیں۔ انہوں نے جس ویلے قربانی کیتی، ایک بیٹے دی قربانی نو اللہ پاک نے قبول کر لیا اور دوسرے بیٹے دی قربانی نو اللہ پاک نے قبول نہیں کیتا۔ قابیل کہنے لگا اپنے بھائی نو میں تینوں قتل کر دیاں گا، میری قربانی قبول ہے۔ کس بنیاد تے؟ حسد دی بنیاد دے اوپر، اے حسد سی۔ متقین دی صفت ایک یہ بھی ہے کہ کسی بھی مسلمان بھائی دے نال حسد نہیں کرتے۔ جس ویلے بھائی قتل کرنے واسطے تیار ہویا، دوسرے نے کہا میں تینوں قتل نہیں کرنا۔ متقین دی ایک صفت یہ بھی ہے کہ دوسرے مسلمان بھائی دے اوپر قتل کرنے واسطے کسی قسم دا حملہ نہیں کرتے۔ اللہ رب العالمین نے فرمایا اسی متقین نو مختلف امتحانات دے اندر، مختلف آزمائشاں دے اندر مبتلا کرنے ہیں۔ یہ میں مثال اس طرح دینا ہونا، چھلی پٹھان پوندا ہے نا، جس ویلے چھلی کچی ہوندی ہے نا، کچی
وہ 5 या 6 रुपए की होएगी, 7 रुपए की होएगी। लेकिन जिस वेले नूं अग दे अंदर भुन्निया जाता है, नमक चों अग बाल के थले उन्होंने भुन के कढ़िया जाता है, फिर वो छली की कीमत वध जाती है कि घट जाती है? फिर वो कीमत वध जाती है, क्योंकि उन्हें कुर्बानी दी है, अजमैश चो इम्तिहान चो गुजरी है, फिर अल्लाह पाक ने उन्होंने इज्जत अता की है। तो अल्लाह वाला कहता है तन मन चीर चरा कर कंगी। हुण प्लास्टर दी कंघियां आ गई ने, पहले कंघी जिस वेले बनती सी ना लकड़ दी, उन्होंने चीरिया जाता सी आरी दे नाल, दंदे बनाए जाते सी, फिर वो कंघी बनती सी। तन मन चीर चरा कर कंगी, तद जुल्फां विच वैंदी, ए आजज मैंदी सब दुख सहिंदी, फिर तलियां ते चढ़ बैंदी। ये जिहड़ी मेहंदी है, ये किस तरह ये पत्ते हुंदे ने, इन्हां नूं मशीनां दे अंदर रगड़िया जाता है। इन्हां नूं रगड़न तो बाद फिर पैकटां दे अंदर पैक किया जाता है। कोई कहकशां मेहंदी बन जाती है, कोई डिसेंट मेहंदी बन जाती है, मुख्तलिफ पैकटां दे अंदर पैक करके दुकानां ते आउंदी है, फिर उन्होंने खरीदिया जाता है, फिर इन्हूं लगाया जाता है। मुसीबतां चों, अजमैशां चों, परेशानियां चों गुजरदी है। आजज मैंदी सब दुख सहिंदी, मुड़ तलियां ते चढ़ बैंदी, ए रगड़े खांदा सब दुख सहिंदा, ए सुरमा दर्द रंजाना, जिस कर किसे ना चाती पाई, ए उस कर करे ठिकाना। ए टोपी आजज सीवन वेले, हुणे डिज़ाइन दा टोपियां आ गई ने। पहलों औरतां घर दे अंदर ही कपड़े नूं कटदियां और मुख्तलिफ किस्म के डिज़ाइन दियां टोपियां तैयार होंदियां। ये टोपी आजज सीवन वेले हुंदी है लीरा लीरा, फिर सर पर आन मकान बनावे पीर फकीर अमीरा। जनाबे आदम अलैहिस्सलाम दा बेटा कबील कहन लगा, अल्लाह पाक ने मेरी कुर्बानी नूं कबूल नहीं कीता, लिहाजा मैं तेनू कतल कर देंगा। हसद दी बुनियाद ते उन्हें क्या मैं तेनू कतल कर देना है। अल्लाह पाक ने फरमाया, कबील ने अगों जवाब की दिता, लई यतकब्बल अल्लाहु मिनल मुत्तकीन। अल्लाह पाक कुर्बानी कबूल कर देने, मुत्तकीन दी कुर्बानी कबूल होंदी है, मुत्तकीन दियां इबादतां नूं अल्लाह कबूल कर देने। मेरे बरादर, अगर तेरे दिल दे अंदर तकवा है, अगर तेरे दिल दे अंदर परहेजगारी है, अगर तेरे दिल दे अंदर तहारत है, अगर तेरे दिल दे अंदर लिल्लाहियत है, फिर समझ ले अल्लाह पाक ने तेरी कुर्बानी नूं कबूल कर लिया है। क्योंकि अल्लाह पाक ने फरमाया, ए मेरे महबूब पैगंबर जी अपनी ज़बान चो ऐलान कर दो। नबी अलैहिस्सलातो वस्सलाम फरमाते ने, कुल इन्ना सलाती व नुसुकी व महियाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन ला शरीका ला। ऐ मेरे महबूब पैगंबर जी अपनी ज़बान चो ऐलान कर दो। अल्लाह दे पैगंबर फरमाते ने, इन्ना सलाती, अल्लाह बेशक मेरी नमाज, व नुसुकी बेशक मेरी कुर्बानी, व महियाया मेरा दुनिया ते जिंदा रहना, व ममाती दुनिया तो मेरा चले जाना, के दे वास्ते लिल्लाहि रब्बिल आलमीन
اللہ سونے ساریاں چیزاں تیرے واسطے نے میرے برادر جس ویلے میں اتحیات دے اندر بینا وا اتحیات دے اندر بہ کے بھی میں کہنا ہے اتحیات للہ اللہ سونے میریاں ساریاں مالی عبادتاں تیرے واسطے اللہ میریاں بدنی عبادتاں تیرے واسطے اللہ میری زبان چو تعریف دے بول تعریف دے کلمے نکل دے نے میرے اعمال کا بھی تیرے واسطے نے میرے برادر جدو بندہ اپنا جینا مرنا قربانی اپنے سارے اعمال اپنے رب واسطے کر دیندا ہے اللہ پاک نے اس بات دا ذکر دوسرے مقام تے فرمایا سورہ کوثر دے اندر فرمایا فصلی لربک وانحر اے میرے محبوب پیغمبر جی اپنے رب واسطے نماز بھی پڑھو اور اپنے رب واسطے قربانی بھی کرو میرے برادر ایک بندہ سارا سال مسیتے نہیں وڑدا اپنے سر نو رب واسطے جھکاندا نہیں اپنے سر نو اپنے رب واسطے جھکاندا نہیں اپنے رب دی ایک بھی گل سارا سال نہیں مندا آخر تے قربانی دا موسم ہوندا ہے 2 2.5 3 لاکھ دا جانور لے کے او دی گردن تے چھری پھیردا ہے جانور پیدا کیے تیری رضا کے واسطے کھیتیاں سر سبز ہیں تیری غذا کے واسطے سارا جہاں تیرے لیے پر تو خدا کے واسطے اللہ نے ہر چیز تیرے واسطے بنائی ہے لیکن تینوں اللہ نے اپنی عبادت واسطے بنایا ہے تو اپنے رب دے آنکھیں نہیں لگدا مؤذن کہندا حی علی الصلاۃ حی علی الفلاح نماز دی طرف آؤ کامیابی دی طرف آؤ لیکن سارا سال نہیں مسیتے وڑیا قربانی دا موسم آیا جانور دی گردن تے چھری پھیردا ہے میرے ویر میرے بھائی اے تینوں کی حق پہنچدا ہے کہ تو جانور دے گردن تے چھری پھیرنا کیا تیرے اندر تقوی موجود ہے پرہیزگاری موجود ہے کیا تیرا عقیدہ موجود ہے جڑا سیدنا ابراہیم علیہ السلام دا عقیدہ سی کیا میرے پیغمبر دی دعا تیرے ذہن دے اندر موجود ہے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین جناب ابراہیم نو اللہ پاک نے جڑا عقیدہ عطا کیتا میرے ویر میرے بھائی سیدنا ابراہیم علیہ السلام آگ دے اندر گئے جس ویلے آگ دے اندر پہنچے نا سب تو مشکل مرحلہ انہاں موقعوں تے بڑے بڑے بندے ڈول جاندے نے اللہ اکبر مفسرین نے لکھیا کہ آگ اس قدر زیادہ جس طرح اسی اج مختلف موقعوں دے اوپر ثواب واسطے کام کرنے ہیں نا اسی طریقے نال لوکاں نے بالن چیخا دے اندر لیا کے سٹیا اپنیاں منتاں پوریاں کران واسطے کہ اللہ مینوں بیٹا دے میں اینا بالن پانا ہے اللہ مینوں میرا اے کام کر دے میں جناب ابراہیم نو جلان واسطے اینا بالن دینا ہے یعنی لوگاں نے منتاں منگیاں آگ بلدی سی مفسرین نے لکھیا کہ پرندہ گزردا سی تے آگ چ لگ جاندا سی اتھوں تک لاٹا مار دی آگ لیکن جناب ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے جڑی عزت دیتی جڑا مقام دیتا جڑی توقیر دیتی ہے وہ امتحانہ چو گزار کے دیتی ہے جناب ابراہیم علیہ السلام جس ویلے آگ دے اندر گئے نا عقیدہ جناب ابراہیم علیہ السلام دا اسی قربانیاں کرنیاں نے میرے ویر جناب ابراہیم علیہ السلام دا عقیدہ اللہ پاک نے فرمایا قالوا بنوا لہ بنیانا فالقوہ فی الجحیم جناب ابراہیم واسطے چیخا تیار ہو گئی جس ویلے چیخا تیار ہے حضرت ابراہیم علیہ السلام آگ دے اندر جان لگے جس ویلے آگ دے اندر جان لگے قوم دے سامنے اعلان کی کر دینے لا الہ الا انت سبحانک لک الحمد ولک الملک لا شریک لک تفسیر مزری دے اندر مولانا ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ لکھ دینے جناب ابراہیم کہندے نے اللہ سونیا تیرے تو علاوہ معبود کوئی نہیں اللہ اتھے میرا مشکل کشا کوئی نہیں لک الحمد اللہ تیرے واسطے تعریفانے ولک الملک اللہ تیرے واسطے بادشاہی ہے لا شریک اللہ تیرا کوئی شریک نہیں اللہ تیرا کوئی سانجی نہیں میرے برادر لما القی ابراہیم فی النار قال اللہم انت السماء واحد وانا فی الارض واحد اعبدک
اللہ سونیا جداں تو اسمان تے عبادت دے لائق کلا ہے اللہ اسے طریقے دے نال میں تیری زمین تے تیرا عابد بندہ کلا واں اللہ تو معبود کلا ہے میں تیرا زمین تے عابد کلا واں اللہ سونیا میرے تو علاوہ تیری زمین تے تیرا مواحد بندہ تیرا عابد بندہ کوئی نہیں تو جناب ابراہیم علیہ السلام نے ایک ہی بات کہی سی حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر آگ دے اندر جا کے اسی ماڑی جی مصیبت پہ آ جائیے نا ساڑی ازمائش تھوڑی جی لمبی ہو جائے بیماری تھوڑی جی لمبی ہو جائے تو اسی کی کہنے ہیں ساڑے پیر ہل جاندے نے اپنے رب دا بوہا چھڑ دینے ہیں ساڑے عقیدے دے اندر کمزوری آ جاندی ہے تو ابراہیم علیہ السلام نے آگ دے اندر جا کے بھی کیا حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر اللہ سنیا تو ہی منو کافی ہے میرا مددگار میرا کار ساز حضرت ابراہیم علیہ السلام دے کول کیا پروٹوکول نہیں سی کیا انہاں دے مددگار نہیں سی فرشتہ آیا آگ آلا ہوا آلا بارش آلا جناب ابراہیم علیہ السلام نو کہن لگے اے ابراہیم اسی ہوا چلا کے آگ اڑا دینے ہاں بارش پا کے آگ بجھا دینے ہاں اپنی مرضی نال آئے جے کہ اللہ دی مرضی دے نال آئے جے کہن لگے اپنی مرضی دے نال آئے ہاں کیا میرا معاملہ سارے دا سارا میرے رب دے علم دے اندر ہے جناب ابراہیم نو کہن لگے ہاں یہ سارا معاملہ اللہ دے علم دے اندر ہے تو جناب ابراہیم علیہ السلام کہن لگے پھر میں نے تواڈے سامنے اپیل کرن دی ضرورت نہیں میرا رب میرے حال تو واقف ہے میری مدد وہ خود کرے گا اس واسطے میرے ویر میرے بھائی قربانی دا مقصد قربانی دا فلسفہ ہوئی ہے کہ اسی اللہ دے نال اپنا تعلق قائم کرنا ہے دل دے اندر تقوی طہارت پرہیزگاری پیدا کرنی ہے للہیت پیدا کرنی ہے اللہ تو دعا ہے کہ الہ العالمین سانو سارے انو اپنا تابع دار فرما بردار بندہ بنائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید سب تو پہلا اعلان نماز عید الاضحیٰ دا کہ ساڑی اس مسجد دے اندر نماز عید الاضحیٰ انشاءاللہ 6:30 تے یعنی 6:30 بجے ادا کیتی جائے گی تمام احباب وقت دی پابندی نو ملحوظ رکھن کیونکہ اس بات تو سارے پائی جان دے نے کہ اسی وقت نو خاص اہمیت دے دی ہے عید الاضحیٰ ہوئے عید الفطر ہوئے وقت دی پابندی کری دی ہے تمام احباب وقت نو ملحوظ رکھو انشاءاللہ عید الاضحیٰ دی نماز ساڑی اس مسجد دے اندر 6:30 تے یعنی 6:30 بجے ادا کیتی جائے گی اور دوسرا اعلان ڈاکٹر حسین احمد صاحب انہاں دی طرفوں انہاں دے محکمے نے کروایا ہے کہ اپنے قربانی دے جانور جڑے نے تربیت یافتہ جڑے کسائی نے جڑے کام نو جان دے نے انہاں دے کولوں کرواؤ اور کھل اور گوشت جڑا ہے یہ حفاظت کیتی جائے کھل بھی بچے گوشت بھی بچے اور کھلاں نو جدوں محفوظ کرنا ہے انہاں نو نمک لگا کے محفوظ کرنا ہے اور اس تو علاوہ کھلاں نو شاپر دے اندر پا کے نہیں رکھنا اے 2-3 چیزاں محکمے دی طرفوں نے اور ایک چیز عید دے دن بھی میں دی طرف توجہ دلا دیاں گا
کہ احباب صفائی دا خاص طور تے خیال رکھیا کرو. اسی قربانی دا جانور ذبح کر کے تے او دا علائشاں جڑیاں نے بازار دے اندر سٹ دینے آ, انہاں دا کوئی فائدہ نہیں. ایک بنے اسی اللہ دے کولوں ثواب لینا ہے, دوسرے بنے حقوق العباد نوں اسی پامال کر دینے آ. انہاں چیزاں نے ساڈے ثواب دے اندر کمی لے کے آنی ہے. اللہ دے کولوں دعا ہے کہ اللہ پاک سانو سارے انہاں باتاں دے اوپر عمل کرنے دی توفیق عطا فرمائے. اما بعد فإن خیر الحدیث